وہ نبیوں دی شان آلہ ہن میرا توجہ فرما جے رب جلال دے اندر اللہ تعالی جلال دے اندر این المتکبرون این الجبارون جس نے رب جلال دے اندر ہوسیا اس ویلے کہیں کوئی دم مارن دی جرات نہیں کہیں کوئی ہمت نہیں کہ کوئی سر اٹھا کے دیکھے رب دے انگوں کہیں مجال ایک ہی مجال اگر رحم فرماوے تو دی مرضی ان تعذبہم فإنہم عبادک اگر بندے کو عذاب کرے تو والوی اندے کو پوچھنا لا نہیں میرے آقا علیہ السلام دے غلاموں جس ویلے اللہ تعالی جلال دے اندر سورج سیرتے زمین تابے دی 50,000 سال گزرے گناہاں دا بوجھ چاہ کے پھرتے ایک دوجہ دا ہوش کوئی نہیں اسا تسا ساری مخلوق چل کے حضرت آدم علیہ السلام دے کول بیس سونا تسا کوئی گال بناؤں گا مہربانی فرماؤ آدمیت دے بابو اولاد تا ڈاڑھی پیاری ہوندی ہے سونا رب دی بارگاہ دے اندر عرض کرو حساب و کتاب شروع تھی وے میرے آقا علیہ السلام دے غلاموں تے حضرت آدم علیہ السلام فرمے سنے اذهبوا الى غیری میں کچھ نہیں کر سکتا کہیں اور دیکھو لمنجو باری آسی حضرت نو دے اے سارے لوگ ساری رب دی مخلوق کی بلا حضرت نو نبی دے دروازے تے او بھی آکسن تو کہیں بے دے کول لمنجو اللہ اکبر کبیرہ قبلہ وارو باری ہر ایک نبی رسول دے کول مخلوق خدا میں سیا اللہ اکبر کبیرہ سارے آکسن اذهبوا الى غیری جس میں حضرت عیسیٰ نبی دے کول آسن او فرمے سن میں آتا کچھ نہیں کر سکتا لیکن ایک دروازہ ایسا دسینا جتو در خانی واپس کوئی نہیں آیا فرمایا انہیں دیکھو او سونا محمد جنہ دے ہاتھ دے اندر لواء الحمد دا جھنڈا ہے فرمایا انہوں دے دربار دے اندر بنو او صرف نبی بھی نہیں او صرف رسول بھی نہیں اللہ دا یار بھی ہے رب دا حبیب بھی ہے تو میرے آقا علیہ السلام نے غلاموں اس ویلے کیا ہو سیا اللہ اکبر کبیرہ جس ویلے اے سارے تساسا لوگ آقا علیہ السلام دی بارگاہ دے اندر آسن میرے نبی دے غلاموں حضور علیہ السلام اے نا فرمے سن لست لہا نانا فرمے سن آنا لہا او گناہگارو نا شرماؤ میں محمد تہارے واسطے اپنی مزمل دی چادر رکھی بیٹھا آؤ نہ شرماؤ میرے کول آؤ میرے آقا علیہ السلام دے غلاموں تو اس ویلے آقا علیہ السلام آخری گل پہ عرض کرنا توجہ فرمائے اس ویلے لجپال نبی اپنے سر مبارک سجدے دے اندر رکھے سن والا سوف یعطیک ربک فترضا سونا ربا تیرا تا فرمان ہے سونا محبوبہ جی میں تو راضی تھی سے میں تے کو راضی کرے سے ساری مخلوق پریشان ہے 50,000 سال پھر دن گزر گئے سونا مہربانی فرما اللہم عجل حسابہم سونا انہا دا جلدی حساب و کتاب فرما قبلہ انہوں سر سجدے دے اندر رکھن ہو سیا بلکیفیت کیا ہو سیا کہ ہر نظر کام پوٹھے گی معاشر کے در خوف سے بدل جائے گا میرے آقا